مقام کی ہے۔ میرے محبوب نے فرمایا اگر رب نو راضی ویکھنا ہووے سونیا کیویں پتہ لگے گا ساڈا رب ساڈے تے راضی بھی ہے کہ نہیں راضی؟ آقا فرمائے اپنے ماپیاں نو راضی ویکھ لیا جے، اگر ماں باپ راضی نے تے رب بھی راضی ہے، اگر ماں باپ راضی نے تے رب بھی راضی ہے، اگر ماں باپ ناراض نے تے رب بھی ناراض ہے۔ یار نوجوانا میں دعوت فکر دینا چاہنا، پیغام تے میسج دینا چاہنا، اج اپنے بڈھے باپ نو جڑا کما نہ سکے اینو ٹھڈے نہ ماریا کر، اینو مندا نہ بولیا کر، اینو گھروں نہ کڈیا کر، ایک ویلا تیرے تے بھی آن والا ہے، جس طرح کرے گا اس طرح ہی پران گا، جیسا کرو گے ویسا برو گے، عدلے دا بدلہ ہی ہوں۔ آج اپنے ابو دی خدمت کرے گا، اپنی امی دی خدمت کرے گا، کل نو تیرے پتر بھی تیری خدمت کرن گے، تیرا خیال رکھن گے۔ آج اگر اپنے ابو دا خیال نہیں کرے گا کل نو امید نہ رکھی تیرے پتر بھی تیرا خیال نہیں کرن گے۔ بابا دل دل وچ گلاں کر دے جیڑی گل بابے دل وچ کیتی آسمان والے رب نے سن لئی ہے۔ رب فرماندا جبریل ہاں رب جلیل کی حکم ہے، فرمایا جلدی کر بابے دے پہنچن تو پہلے میرے یار نو جا کے آکھ دے سونیا بابا روندا کر لاندا ڈگدا ٹہندا دا پیے، بابے کول اور کچھ پوچھو یا نہ پوچھو بابے کولے ضرور پوچھیا جے بابا دل وچ گل کیڑی کیتی ہوں، بابا دل وچ گل کیڑی کیتی ہو؟ بابا سرکار دی بارگاہ وچ چلا جاندا ہے، بارگاہ وچ جا کے عرض کردا ہے سونیا لبیک یا رسول اللہ فدا کا ابی و امی، سونیا میں حاضر ہاں۔ آقا فرمایا بابا باقی گلاں بات تے ہون گیاں، اے دس دل وچ گل کیڑی کیتی ہو؟ بابے دیاں اکھاں چوں آنسو پھر ڈل پے، بابا رو کے آندا ہے حضور جیڑی دل وچ میں گل کیتی ہے زبان چ تے میں لیاندی کوئی نہیں، میرے نال والے نے بھی سنی کوئی نہیں، تانوں کیویں پتہ لگ گیا ہے؟ سرکار فرمایا بابا یہ گلاں بات ہیں، تو دس دل وچ گل کیڑی کیتی ہو؟ بابا روندا روندا آندا ہے حضور مینوں پتہ لگیا میرے نوجوان بیٹے نے میریاں شکایتاں تہاڈی بارگاہ وچ لائیاں کہ میرا ابا پوچھ کے پیسے نہیں لیندا، میرا ابا پوچھ کے پھل فروٹ نہیں کھاندا۔ سونیا جدوں مینوں اتنا پتہ لگیا میریاں اکھاں چوں آنسو ڈھل پے، میں دل وچ گل نہیں کیتیاں۔ نوجوان پترا کدی سوچے دے سہیاں تو چھوٹا جہا سہ تینوں بولنا بھی نہیں سی آندا، میں تیرے واسطے محنتاں تے مزدوریاں کردا رہیا ہاں، تو انہوں بخار چڑھ جاندا، میں راتاں نوں اٹھ کے تیرا خیال کردا، میں رب دی بارگاہ وچ عرض کردا یا اللہ میرے پتر دا بخار لا دے مینوں چڑھا دے، میرے پتر نوں کچھ نہ ہووے۔ سونیا محبوبا میں دل وچ گل کیتی ہے، نوجواناں کدی سوچیا تے صحیح تیرا باپ وہ باپ ہے، انہیں نہ دن ویکھیا نہ رات ویکھی، نہ دوپہر ویکھی نہ سپہر ویکھی، نہ گرمی ویکھی نہ سردی ویکھی، تیرے واسطے محنتاں تے مزدوریاں کردا رہیا۔ بابا آندا حضور میں دل وچ گل کیتی ہے، پترا کچھ خیال کر لویاں جے تینوں چنگا نہیں سی لگدا، سرکار دی بارگاہ وچ آ کے تنا میریاں شکایتاں لاویاں، مینوں انجی آکھ دیویاں ابا میرے پیسے نہ کھایا کر، میرا پھل فروٹ لیاندا نہ کھایا کر، تو آکھیاں تے میں کھانا بند کر دینا سی۔ اللہ دی قسم کھا کے کہنا لوگو بابا رو کے آندا ہے حضور میں پھر دل وچ سوچیا پترا ابا سمجھ کے نہیں گوانڈی سمجھ کے میرا خیال کر لویاں، ہمسایاں دے بھی کوئی حقوق ہوندے نے، گوانڈیاں دے بھی کوئی حقوق ہوندے نے، تو تے کوئی خیال بھی نہیں ہو کیتا۔ سرکار دی بارگاہ وچ آ کے میریاں شکایتاں لا دتیاں اور لوگوں کنگن پروالیو میرے محبوب دے اوتے گندیاں اوجڑیاں سٹیاں گئیاں، سرکار نے بددعا نہیں دتی، میرے محبوب دے رستے سے کنڈے بچھائے گئے، سرکار نے بددعا نہیں دتی، طائف والے نے پتھر مارے لہو لہان کر دیتا، میرے محبوب نے بددعا نہیں دتی، اور
जुलम जदों बाप दी शान दी वारी आई मेरे महबूब ने उस नौजवान नू गिरेबान तो पकड़ करके आखिया ओए नौजवाना जा मेरी बारगाह जो तबाह हो जा नाले मेरी गल सुन ले तू भी अपने बाप दा है तेरा माल भी तेरे बाप दा है तू भी अपने बाप दा है तेरा माल भी तेरे बाप दे तेरा फल फ्रूट भी तेरे बाप दे तेरा बाप तेरे को पूछता है ये मुहताज नहीं है पूछे ना पूछे तेरे पैसे भी ले सकता है तेरा फल फ्रूट भी खा सकता है और नौजवान है ते बाप की कदर है मेरे महबूब ने फरमाया अल जन्नतु तहत अक़दामिल उम्महात बस मैं अपनी बात का इख्तिताम में थी पे करना रब ने